تے میں جا کے روکیا کہ لالا جی اینج نہ تقریراں کریا کرو تینج نہ کفر نو للکاریا کرو مینوں پتہ لگ گیا تواڈے دشمن بڑے بن گئے نے تے حضرت علامہ مسکرا کے فرماندے نے عابد الہی موت تے بستر تے بھی آنی ہے اس موت دے کیا کہنے جڑی اللہ دے رستے چ دین سناندیاں شہادت دی آ جائے اس موت تو چنگی موت کیڑی ہے اللہ پاک نے حضرت شہید دی زبان تو نکلن والے جملیاں نو قبول فرمایا قلعہ لچمن سنگھ وچ سٹیج سجایا دنیا نو بلایا ہے اوے لوگو آ جاؤ دیکھو میرا یار میرے رستے چ کیویں جان دیندا ہے لوگو آ جاؤ تانوں دسیے جڑے ساڈے نال بے اشتراک کر دیندے نے او کیویں جاناں دے نذرانے پیش کردے نے دھماکہ ہو گیا ہے حضرت علامہ شہید بھی شہید ہو گئے حضرت یدانی شہید بھی شہید ہو گئے و دیگر شہداء نے شہادتاں پیش کیتیاں میں قربان جاواں اللہ پاک نو شہادت اتنی پسند آئیے دھماکہ لاہور ہویا علاج ریاض اندر ہویا جنازہ مسجد نبوی وچ ہویا تے قبر جناب عثمان دے قدماں وچ بن گئی ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراة والانجیل والقرآن ومن عوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے ہیں تختہ دار پہ آئے تو اسے چوم لیا ایسے جیدار بھی تاریخ میں کم دیکھے ہیں اللہ پاک نے اپنی کتاب مبین اندر دین اسلام دی مثال ایک پاکیزہ درخت نال دیتی کشجرۃ طیبۃ فرمایا اسلام دی مثال ایک ایسے پاکیزہ درخت دیئے اصلها ثابت وفرعها فی السماء جس کی جڑیں زمین میں مضبوط ہیں اور اتھے کو وزن رکھ دیو اتھے بس یہ رہن اتھے کو وزن رکھ دیو اور اس کی شاخیں آسمان سے باتیں کر رہی ہیں شجر اسلام اتنا مضبوط درخت ہے
کہ جڑاں زمین چ پیوست نے اور شاخاں آسمان نال گلاں پئیاں کر دی. اس درخت دی مضبوطی اور ایدی بلندی دا ایک راز ہے، اور وہ راز یہ ہے یہ درخت ایڈا مضبوط اور ایڈا بلند کیوں ہے؟ اس لئی کہ اس درخت دی آبیاری 1.25 لاکھ انبیاء نے کی تھی. اس درخت دی آبیاری نبی پاک علیہ السلام دے صحابہ نے کی تھی. میدان بدر اندر 13 صحابہ نے اپنا خون دیتا ہے. میدان احد اندر 70 صحابہ نے اپنا خون دیتا ہے. غزوہ خندق اندر 14 صحابہ نے اپنا خون دیتا ہے. غزوہ حنین اندر 17 صحابہ نے اپنا خون دیتا ہے. غزوہ خیبر دے اندر 19 صحابہ نے اپنا خون دیتا ہے. مارکہ تبوک اندر 6 صحابہ نے اپنا خون دیتا ہے. دور نبوت دے اندر 256 صحابہ نے اپنا خون دے کے دی آبیاری کی. دور صدیقی دے اندر 16,000 مسلمانہ نے خون دے کے ایدی آبیاری کی تھی. اسلام وہ درخت نہیں کہ جس نے پانی سے غذا پائی، دیا خون صحابہ نے تب جا کے بہار آئی. ایویں نہیں اج دین زندہ. اور جب سے اسلام کا درخت لگا ہے تب سے لوگ اس کی مخالفت کر رہے. ایدی مخالفت کرنالے مک گئے، پر اسلام دا درخت نہ وڈیا گیا نہ کٹیا گیا. تے جنہ دی آبیاری کی تھی خون دے کے، اللہ سبحانہ و تعالی نے انہاں نال ایگریمنٹ کر لیا. اللہ پاک نے انہاں نال ٹیبل ٹاک کر لیا. اللہ پاک نے انہاں دے نال سودا طے کر لیا. اور کی آکھیا؟ فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم. اسی ایمانداراں دے نال سودا طے کر لیا ہے، بے اشترا دا معاملہ کر لیا ہے، تجارت کر لئیے، جانا لے لیاں انہاں دے کولوں کہ دے بدلے بھی ان لہم الجنہ. اسی ایمانداراں نو آکھیا اے ایماندارو اپنی جان مینوں دے دیو، اسی تانوں جنت چ مکان دے دیاں گے. اے ایماندارو تسی سانوں مال دے دیو، اسی تانوں حوراں دا جمال دے دیاں گے. اے ایماندارو تسی سانوں سیم و زر دے دیو، اسی تانوں جنت وچ گھر دے دیاں گے. اے ایماندارو تسی سانوں درہم و دینار دے دیو، اسی جنت وچ تانوں اپنا دیدار دے دیاں گے. اللہ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ يُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ فَيَقْتُلُونَ. وائی بڑی پیاری گل.
فَيَقْتُلُونَ قرآن پہ غور کیا کرو، قرآن کو نظر عمیق سے دیکھا کرو، بڑے بڑے خزانے ملتے ہیں۔ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ ساڑھے رستے جندر نکل پو، مارے جاؤ یا مر جاؤ، گردن کٹ دیو یا گردن کٹا دیو، دوویں صورتاں۔ فیصلہ بادیا دنیا دا قانون ہے وے میدانہ دا، میدانہ وچ دو پلوان اتر دینے، ایک جیت جاندہ ہے ایک ہار جاندہ ہے۔ میدانہ وچ دو ٹیماں لت دیاں نے، ایک جیت جاندی ایک ہار جاندی ہے۔ لیکن میدان مقتل دا اصول بڑا عجیب ہے۔ اے جڑا میدان اللہ پاک دے رستے جندر جان دین واسطے لگدا ہے، دا قانون بڑا عجیب ہے۔ کی قانون ہے؟ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ میدان مقتل وچ اترن والا اگر کافر نو مار دے وے تامی کامیاب ہے، کافر اینو شہید کر دے وے تامی کامیاب ہے۔ دنیا کے میدانوں میں ہارنے والا ہار جاتا ہے، یہ وہ میدان ہے جہاں ہارنے والا جیت بھی جاتا ہے، مر کر زندہ بھی ہو جاتا ہے۔ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ کتنی پیاری گل، کاش کہ آپ وہ لذت محسوس کر رہے ہوں جو میں کر رہا۔ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ میدان مقتل چترن والا کھلاڑی، جان کٹی گئی ہے، گردن کٹی گئی ہے تے خون دا قطرہ زمین تے بادم در گردا ہے، جنت دیاں حوراں استقبال پہلے کرن لگ جاندیاں نے۔ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ يُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ یہ وہ میدان ہے جس میدان میں جان قربان کرنا اتنا بڑا عظیم عمل ہے۔ نبی پاک اپنے یاراں وچ بیٹھے نے تے محبوب فرماندے نے، یارو میری ایک تمنا ہے، میری ایک آرزو ہے، میری ایک خواہش ہے، محبوبہ اسی صدقڑے جائیے تے قربان جائیے، تواڈی تمنا تو دسو کی تمنا ہے؟ فرمایا ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہنا ہاں میدان مقتل لگیاں ہووے میں شہید ہو جاواں، اللہ دی بارگاہ وچ جاواں، اللہ کہن میرا محبوب کی چاہیدہ تے میں کمالا زندگی دے، میں پھر دنیا تے جاواں، پھر شہادت پاواں، پھر تیرے سامنے آواں، پھر تیرے کول زندگی پاواں، پھر میدان مقتل چ جاواں، پھر شہادت پاواں، پھر تیرے سامنے آواں۔ اللہ جنت تے جنت اپنی جگہ تے وے، پر تیرے رستے وچ کٹم دا جڑا لطف ہے وہ تیری جنت وچ بھی موجود نہیں ہے۔ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ یہ وہ لذت ہے جو ہم نہیں محسوس کر سکتے، سانو ہن لذت نہیں لگ۔ حضرت عمر بن جبو رضی اللہ تعالی اینج انگوراں دے گچھے تے کھجوراں دے گچھے ہاتھ وچ پھڑ کے کھڑے نے، نالے کھا رہے نے، نالے اینج میدان احد ول ویکھدے نے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میں میدان مقتل میں کٹ گیا تو جنت پکی؟ فرمایا پکی۔ ادھا کھجوراں دا گچھا پواں کے ماریا تے بھج پے، ساتھیاں آکھیا کھجوراں تے کھا لو، کہندے نے باقی جنت جی جا کے کھاواں گے۔ اللہ
فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ۔ نبی پاک دے صحابی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیرا دندیاں دندیاں جسم سارا لہولہان ہو گیا ہے، زخماں چور نے تے میری نبی دے سامنے لیاندا گیا ہے۔ آخری ساواں پہ لیندے نے تے میرے نبی نے سر چک کے اپنے یار دا اپنی گود وچ رکھیا ہے تے ویکھیا میرا یار جان جانے آفرین کے حوالے کر رہا ہے، میرا یار دنیا تو جا رہا ہے، موت دیاں ہچکیاں پیاں لے رہا ہے تے میرے نبی نے اکھاں تے ہاتھ رکھیا، اپنے ہاتھ نال کہندے نے سونیا ہاتھ پراں کر لو، میں دنیا تو جامدا جامدا تہاڈا دیدار کردا کردا جانا چاہنا تاکہ اللہ میرے کول پوچھن دنیا تے کی کردا آیا ہے تے میں آکھاں تیرے محبوب دا دیدار کردا آیا ہاں۔ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ فَيَقْتُلُونَ، یہ بڑا لطف ہے میدان مقتل کا لطف، مرتے جانا ہی منجی تے بھی آنی ہے تے کئیاں نو ٹرکاں دے ٹیراں دے تھلے بھی آنی ہے۔ اس موت دے کیا کہنے جڑی میدان مقتل چاہے یا رب دے راہ وچ جہاد کر دیاں آئے یا او دے رستے چ تبلیغ کر دیاں آ جائے۔ اللہ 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 توجہ کرنا حضرات ذی وقار حضرت علامہ شہید رحمت اللہ علیہ انہاں دے چھوٹے بھائی عبد الہی فرماندے نے مینوں لوکاں آکھیا علامہ صاحب نے اپنے دشمن بڑے بنا لے نے، جتھے جاندے نے ہر بندے نوں للکار دے نے، دشمن بڑے بن گئے نے تے کہندے نے میں گھر آیا تے میں گھر بیٹھ کے رون لگ پیا، میری والدہ آکھیا پتر کیوں پیا رونا ہے تے کہندے نے اسی علامہ صاحب نوں لالا جی آکھیا کر دے ساں وڈے بھائی سن تے میں آکھاں اماں جی مینوں لوکاں دسیا ہے لالا جی دے دشمن بڑے ہو گئے نے، لالے نوں سمجھاؤ نہ انج آکھیا کرے تے ماں بھی ٹر پئی تے فرماندے نے میں بھی ٹر پیا، حضرت علامہ صاحب بیٹھے سن تے میں جا کے روکے آکھیا لالا جی اینج نہ تقریراں کریا کرو تینج نہ کفر نوں للکاریا کرو، مینوں پتہ لگا ہے تواڈے دشمن بڑے بن گئے نے تے حضرت علامہ مسکرا کے فرماندے نے عبد الہی موت تے بستر تے بھی آنی ہے، اس موت دے کیا کہنے جڑی اللہ دے رستے چ دین سناندیاں شہادت دی آ جائے، اس موت تو چنگی موت کیڑی ہے؟ اللہ پاک نے حضرت شہید دی زبان تو نکلن والے جملیاں نو قبول فرمایا کہ لچمن سنگھ وچ سٹیج سجایا، دنیا نو بلایا ہے اوے لوگو آ جاؤ دیکھو میرا یار میرے رستے چ کیویں جان دیندا ہے، لوگو آ جاؤ تانوں دسیے جڑے ساڈے نال بے اشتراک کر دیندے نے او کیویں جاناں دے نذرانے پیش کردے نے۔ دھماکہ ہو گیا ہے، حضرت علامہ شہید بھی شہید ہو گئے، حضرت یدانی شہید بھی شہید ہو گئے و دیگر شہداء نے شہادتاں پیش کیتیاں۔ میں قربان جاواں اللہ پاک نوں شہادت اتنی پسند آئیے۔ دھماکہ لاہور ہویا، علاج ریاض اندر ہویا، جنازہ مسجد نبوی وچ ہویا تے قبر جناب عثمان دے قدماں وچ بن گئی ہے۔ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ، یہ بڑا لطف ہے بھائی، سانو ماڑی جی تکلیف آ جائے اسی گھبرا جانے ہاں، ڈر جانے ہاں، شکوے اتی اتر آنے ہاں، ساڑیاں ساڈے واسطے تکلیفاں رکھیاں نے اور نہ بھائیا تینوں تے ہجے ہویا ہی کچھ نہیں۔ اللہ اللہ گھبرایا نہ کر، مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے، مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے، ظلم ہنس کر جو سہ جائے
وہی کامل مسلمان ہے، ستم خس کر جو سہ جائے وہی کامل مسلمان ہے، مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے۔ سمیہ ہو گئی ٹکڑے کلیجہ دیکھ حمزہ کا، سمیہ ہو گئی ٹکڑے کلیجہ دیکھ حمزہ کا، زنیرہ کی گئی آنکھیں کہاں یہ دین آسان ہے، زنیرہ کی گئی آنکھیں کہاں یہ دین آسان ہے، مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به ذلك هو الفوز العظيم۔ عرب میں ایک قبیلہ تھا جسے ریل زکوان کہا جاتا، ریل اور زکوان، وہاں کا سردار کا نام تھا عامر بن طفیل، بڑا مغرور انسان۔ نبی پاک کو آیا، آگے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم اے لڑائیاں اے جھگڑے اے قتل و غارت یہ آپ ختم کرنے، امن ہونا چاہیے۔ بڑی اچھی گل ہے، میں تے آپ پہچانا آپ نہیں کرنے ہیں، ونڈی پا لینے ونڈی انجے کہ عرب دے جننے پنڈ نے نا دیہات انہاں چ میری حکومت تے عرب دے جننے شہر نے نا انہاں چ تہاڈی حکومت۔ تے ایک نکی جی گل ہو رہی اے جڑا تسی کہندے نا اللہ ہی اللہ ہے اور کچھ نہیں، لات کچھ نہیں کردا، منات کچھ نہیں کردا، عزا کچھ نہیں کردا، حبل کچھ، اے چھڑ دیو، اے گل کہنا چھڑ دیو تے شہر چ تسی حکومت کیتی جاؤ، پنڈا چ میں کیتی جانا، بس روڑا ختم۔ ہائے ہائے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اکھاں چک کے کافر دیاں اکھاں چ پائیاں تے نبی پاک فرماندے نے کی پیا کہنا ہے، تو عرب دیاں حکومتاں تے سرداریاں دے کے تے چاہنا ہے کہ میں اللہ پاک دی توحید دا پیغام چھڑ دیواں۔ سن اے گل کرنا تے دور دی گل ہے، عرب کلا کی حقیقت رکھدا ہے، مشرق و مغرب دیاں دولتاں بھی لب جان، میں جتی دی نوک تے سٹ سکنا لیکن اپنے مالک دا لڑ میں نہیں چھڑ سکدا۔ انہوں بڑا غصہ آیا، اپنے علاقے چ گیا تے کچھ مہینے ٹھہر کے انہیں ایک پلاننگ بنائی، چند بتیاں دا قافلہ میرے پیغمبر کول بھیجیا۔ قافلہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر آیا، خط لے کے نبی پاک نے خط کھولیا تے خط تے لکھے آیا محمد صلی اللہ علیہ وسلم اسی مسلمان ہو گیا، میں بھی کلمہ پڑھ لیا، میرے قبیلے دے لوگاں بھی پڑھ لیا، اسی مسلمان تے ہو گیا، سانو دین دا پتہ نہیں، قرآن دا علم نہیں، چاند اپنے صحابہ کلاؤ جڑے سانو دین دی تعلیم دین۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی کیتا، میرے نبی بڑے خوش ہو گئے۔ نبی پاک نے اپنے یاراں نو جمع فرمایا، تو بھی کھڑا ہو جا،
تو بھی کھڑا ہو جاؤ، تو بھی کھڑا ہو جاؤ، تو بھی کھڑا ہو جاؤ۔ 70 کاری میرے پیغمبر نے کھڑے کر لے، 70 کاری۔ ایک کدوں دی گل ہے جدوں مسلمان انگلیاں تے گنے جا کردے سن، چند ایک مسلمان ہور گل ہے، قرآن دا کاری ہور گل ہے۔ قرآن کے کاری سونا سونا۔ نبی پاک علیہ السلام نے اور انہاں دی صفت پتہ کی سی؟ سارا دن جنگلاں چ لکڑیاں کٹھیاں کر کے شام نو ویچ کے اپنے بچیاں دی دار روٹی کما دے سن، تے رات نو مصلیاں تے کھلو کے قرآن پڑھیا کر دے سن۔ قیمتی ہے میرے نبی دے، میرے پیغمبر نے فرمایا جاؤ ریل تے زکمام دے علاقے دے اندر روانہ کر دیتا۔ بیرے معونہ تے قافلہ پہنچیا۔ حضرت حرام بن ملحان رضی اللہ تعالی نبی پاک دے صحابی نے فرماندے نے اللہ پاک دے نبی نے مینوں امیر مقرر کیتا ہے تہاڈا، تسی ایتھے رک جاؤ، میں کلا عامر بن طفیل دے دربار وچ جانا، حالات و واقعات دا جائزہ لے کے پھر میں تانوں لے جاواں گا۔ کلے گیا دے دربار اندر، دے دربار دا قانون ہے بے جڑا بھی آوے سر جھکائے پہلے سجدہ کرے پھر گل کرے۔ میرے نبی دا یار سینہ تان کے گیا، سر جھک کے گیا، اور توحید دا جناب مکمل رنگ لے کے گیا۔ وہ دے متھے تے تیوڑ پہ گیا، کہندا ہے او کون ہے تو؟ میں نے سجدہ نہیں کیتا، میرے سامنے جھکیا کیوں نہیں؟ حضرت حرام ابن ملان فرماندے نے بڑا جھکیاں، بڑا جھکیاں، بڑے سجدے کیتے نے، کدی لات اگے، کدی منات اگے، کدی عزا اگے، کدی حبل اگے، جڑی کو وڈی ٹھیری ویکھنی اوتھے سجدہ کر دینا، کو درخت ویکھنا اوتھے سجدہ کر دینا۔ پر عامر بن طفیل جدو دا کملی والے دا لڑ پھڑیا ہے، ادو دا غیر دے سامنے جھکن دا اور آدھا ہی مکا دیتا ہے، عادتیں پلا دیتیاں نے، ہن سارے کسے کے جھک دا ہی کوئی نہیں۔ بن تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے، بن تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے، تیرا در چھوڑ کے کہیں جایا نہیں کرتے، تو مان لے یا نہ مانے مولا تیری مرضی ہے، پر ہم ہر ایک کو معبود بنایا نہیں کرتے۔ انہیں اکب اندر کھڑے بندے نو اشارہ کیتا ہے، وہ دے ہاتھ وچ نیزہ ہے، انہیں پچھوں زور نہ نیزہ نبی پاک دے یار دی کانڈ وچ ماریا، نیزہ ایڈے دور نہ لگیا، حضرت حرام ابن ملحان دے سینے والے پہ پاسوں نیزہ باہر آ گیا، سینے وچوں خون دا پھوارا ہی نکل پیا ہے۔ حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ عنہ نے اینج کر کے اپنے خون دا بک بھریا، اپنے سر تے پایا۔ اے بخاری چ لکھے آئے، اے بخاری چ لکھے آئے، اے او مظلوم شہید نے جنہاں دا ذکر ٹی وی نہیں کر دے، اے او مظلوم شہید نے جنہاں دا ذکر اخباراں وچ نہیں آندا، جنہاں دا ذکر مولویاں دیاں زباناں تے نہیں آندا، ذاکراں دیاں جماعت زباناں تے نہیں آندا۔ اے او بیچارے مظلوم شہید نے جنہاں دا ذکر تانوں کتے نظر نہیں آئے گا۔ اے بخاری دے صفحات تے لکھیا ہے، خون دا پھوارا نکلیا ہے، آپ نے بک پر کے اپنے سر تے پایا ہے تے اپنے پورے جسم دی قوت نو جمع کیتا ہے، انج اپنیاں مٹھیاں نو بند کیتا ہے، خون نہ نکلیا ہے۔ حضرت حرام ابن ملحان زمین تے گر گئے نے، اپنے خون وچ لت پاتو رہے نے، جان نکل دی پئیے تے پوری طاقت نو جمع کر کے کی کہندے نے، انج پورے جسم دی طاقت نو جمع کیتا، ایک نعرہ لگایا، اس نعرے نے کافران دے اوان ہلا کے رکھ دیتے، کافران نو پریشان کر کے رکھ دیتا۔ کی نعرہ لگا دینے اپنے پورے جسم دی قوت نو جمع کر کے فرما دینے، فزتو برب الکعبہ، فزتو برب الکعبہ،
फुज़तु बरब्बिल काबा, रब दे काबा दी कसम है मैं कामयाब हो गया वा, रब दे काबा दी कसम है मैं कामयाब हो गया वा, मैं औजे सुरजा ते चढ़ गया वा। आ काफरां दियां अखां खुलियां रह गईयां। ये किवें दा बंदा है मर जान नू कामयाबी कहंदा पिया है। फुज़तु बरब्बिल काबा, इत्थे नाल ही ऐत मिला लो, ज़ालिकल फौज़ुल अज़ीम। अल्लाह, ये वो मैदान है जहां कट जाना भी कामयाबी होता। उन्हें अपने करिंदियां दरिंदियां बदबख्तां नू हुक्म कीता, मेरे मऊना ते गए। 70 नबी पाक दे कारी बैठे ने मुंतज़िर। ना अपना शहर है, ना अपना देश है, ना अपना इलाका है, परदेश च ने। अल्लाह अल्लाह नबी पाक दे यारां दियां गर्दनां ते तलवारां चला दित्तियां गईयां। मेरे नबी दे यार शहीद कर दिते गए। हर सहाबी दी गर्दन ते तलवार चलदी है। 70 दे 70 शहीद कर दिते गए ने। ते मेरे पैगंबर दे यारां दी अजीब अदा है। हर सहाबी दुनिया तो जा रहा है ते एक शेर पढ़दा है। सहाबा बयान करते ने कुरान पाक तो बाद सब तो ज्यादा असी शेर पढ़िया करते सां। जदों कदी उदास होया करते सां असी शेर पढ़िया करते सां। जिहड़ा शेर मेरे मऊना ते नबी पाक दे 70 कारियां जिबाउंदियां पढ़िया है। गर्दनां ते तलवारां चलदियां पईयां ने ते मेरे नबी दे यार पढ़दे ने बल्लिगू अन्ना कौमाना, बल्लिगू अन्ना कौमाना। सानू मुफ्त दी अजान लब गई है, सानू बेलियां मसीतां लब गईयां ने, तां सानू कदर कोई नहीं दीन दा। बल्लिगू अन्ना कौमाना इन्ना कद लकीना रब्बाना व रज़िया अन्ना व अर्ज़ाना। माना की बनदा है ऐ बादे सबा साडे महबूब तक साडा पैगाम पहुंचा दे। असी बेरे मऊना ते अपने रब नाल मुलाकात कर लईए। ओ रब जिहदी खातर रात नूं उठ करके नमाज़ां पढ़िया करदे सां। ओ मालक जिहदी याद विच रात दियां देरियां विच लम्मे लम्मे सजदे करया करदे सां। तेरे नक्शे पाक की तलाश थी जो मैं झुक रहा था नमाज में। तेरे नक्शे पाक की तलाश थी, लम्मे लम्मे सजदे ते तां करदे सां। लम्बियां सजदियां दा सलमाना किए तेरे नक्शे पाक की तलाश थी जो मैं झुक रहा था नमाज में। अल्लाह पाक नाल असी मुलाकात कर लईए और मुलाकात एडी कामयाब निकलीए। अल्लाह साडे ते राज़ी हो गया है, असी अपने अल्लाह ते राज़ी हो गया। फयक़्तुलूना व युक़्तलूना। हार के भी बंदा जित जाता है, मर के भी बंदा जिंदा हो जाता है। मैदान ही ऐसा है। अल्लाह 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 मैं कुर्बान जावा। नबी पाक सलाम दे 3 सहाबी ने काफरां दे हथे चढ़ गए ने। इन्हां विच एक दा नाम है हजरत खुबैब बिन अदी रजी अल्लाह। उन्हां ना मक्के लिया दा तिन्हां नूं कैदी बना के ते हजरत खुबैब बदरी सहाबी ने बदर में मार के बदर में लड़ते रहे। काफरां दा एक बड़ा बड़ा सरदार सी, उहदा नाम सी हारिस। हारिस नूं हजरत खुबैब बिन अदी ने कतल किया। उन्हां हजरत खुबैब नूं लिया के ना सीधा हारिस दे रिश्तेदारां नूं आख्या भी ऐ तुहाडे सरदार दा कातल साडे हथ चढ़ गया ते तुहानूं बणिया बनाया ते पलिया पढ़ाया बगैर मेहनत तो कातल लभदा पिया ते आपदा बदला पूरा कर लो, लेकिन शरत ते भी असी वेचना है इनू पैसे दे दो। वो दिरम दे के ते उन्हां हजरत खुबैब नूं खरीद लिया। खरीद के उन्हां प्लान बनाया असी अपने सरदार दा जिहड़ा बदला है ना वो खुबैब को लेना है ते इबरतनाक लेना है।
इंज मारना है कि दुनिया तेंज किसी नूं कदी किसी ने मारिया ना होए। ये इरादा बनाया और बह के ये तय किया कि असी हजरत खुबैब नूं मक्के दे चौक दे विच ना गले च फा पा के ते बन देना है ते जिंदा खुबैब दे जिस्म दे टुकड़े करने ने। आंगुड़ियां ला देंगे, हाथ ला देंगे, जिंदा खुबैब। इन्हां दिनां दे विच हुरमत वाले महीने आ गए। काफर हुरमत वाले महीनों दे विच लड़ते नहीं सन। उन्हें हजरत खुबैब नूं एक घर विच कैद कर दिता कि हुरमत वाले महीने लग जान फिर कर। सैयदना हजरत खुबैब रजी अल्लाह ताला जनाब के कमरे दे अंदर बंद कर दिता। कदी खाना दे दिता, कदी ना दिता। उस घर दी एक औरत बाद अंदर कलमा पढ़ के मुसलमान बन गई। वो दस दिए मैं जदों भी जनाबे खुबैब दे कमरे दे कोणों दी लगना ते कुरान पढ़न दियां आवाज़ां आनियां। हजरत खुबैब कुरान पढ़ते रहिंदे सन। फरमादियां ने एक दिन मैं वेख्या झाती मारी दर्द विचों सुराख विचों ते हजरत खुबैब नाले कुरान पे पढ़ते ने ते नाले इंज करके हाथ विच अंगूरां दा गुच्छा फड़िया आया है। अंगूर पे खांदे ने। फरमादियां ने मैनू अल्लाह दी कसम है अंगूर साडे पूरे शहर विचों नहीं तन लभदे। यकीनन अल्लाह पाक ने जनाबे खुबैब नू बंद कमरे विच फ्रूट अता कर दिता। मुहर्रम जनाब हुरमत वाले दिन लंघ गए। हजरत खुबैब नू मक्के दे चौक अंदर लिआंदा गया। इंज करके फांसी दा फंदा है, बड़ा सारा थड़ा है, ओदे उत्ते जनाबे खुबैब नू खड़ा कर दिता गया। ते कहंदे ने खुबैब सानू तेरे ते रहम आ गया है, तरस आ गया है, एक निक्का जा काम कर खां। हालांकि होना होना भी कुछ नहीं, बस इस मजमे दे विच इन्नी गल कह दे मेरी जगह ते फांसी दे फंदे ते मुहम्मद रसूलुल्लाह जान सल्लल्लाहु अलैहि वसल्लम। इंज किहड़ा होना है? नबी पाक किथे नहीं, असी किथे हाँ, ना असी उत्थे जाना है, ना आपनू असी फड़ सकने हाँ। गल दी गल तू गल कर दे, बस तेनू छड़ दे। इत्थे लोकां नू वीज़ा लभ जाए ना ते लोकी हर शई छड़ देंदे ने। ईमान भी, दीन भी, नबी पाक दी गुलामी भी, कदर जो नहीं। हजरत खुबैब ने करके नजरां चुक के काफना दियां अखां च पाइयां। सुनो तुसी की समझदे जे कि नबी पाक दी मोहब्बत असी कोई तमाशा बनाया है? मादल्ला। और तुसी कहंदे हो इस जगह ते नबी पाक आ जान, मैं ते भी गवारा नहीं करदा मेरे महबूब दी अड्डी विच कंडा भी चुभ जाए, मैं ते इन्ना भी पसंद नहीं करदा। हजरत खुबैब रजी अल्लाह ताला सूरी चढ़ान दे पूरी इंतजामात हो गए। हाँ जी कोई आखिरी तमन्ना है तो दसो। फरमाया है की तमन्ना है दसो। तुसी दसोगा भला फांसी का फंदा सामने होए, मौत नजर आती होए, बंदे ने थोड़ी देर तो बाद फांसी का फंदा गले विच मौत की माला बन के पै जाना होए तो बंदा की कहेगा? यही कहेगा ना मेरे बच्चे मिला दियो, मेरी बीवी मिला दियो, मेरे माँ बाप मिला। ऐ गल क्या हजरत खुबैब दे बच्चे नहीं सन? क्या आपकी बीवी नहीं सी? क्या उन्हां दी मोहब्बत दिल विच नहीं सी? क्या दिल विच उन्हां दा प्यार नहीं सी? क्या हजरत खुबैब दे सीने च दिल नहीं सी? सब कुछ मौजूद सी, लेकिन अल्लाह पाक नाल सौदा कर चुके सन। इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना, वो टेबल टाक कर चुके सन, वो ढान चुके सन, अदम बिल जदम कर चुके सन। हजरत खुबैब फरमाते ने मैनू बच्चियां दी गर्द नहीं, जे आखिरी तमन्ना पूरी करना चाहते हो तो मैनू 2 रकत नमाज पढ़ लैन दियो, मैनू 2 रकत नमाज पढ़ लैन दियो। आपनू वुज़ू करवाया गया, आपने 2 रकत नमाज पढ़ी तो छेती छेती पढ़ी। कहते ने बड़ी जल्दी नमाज पढ़ी हो, पर मैं नमाज लंबी जरूर करदा, लेकिन शाद तां कीती है ताकि तुहाडे दिल विच ना आए कि मौत तो डर के नमाज लंबी पिया करदा है। मैं मुहम्मद दा दीवाना मौत तो नहीं डरदा, मौत साडे कोलों डरदी है।
اللہ اللہ میں قربان جاواں گلے وچ پھانسی دا پھندا پا دیتا گیا ہے، پھانسی دا پھندا دبایا جا رہا ہے تے میرے خبیب دے جسم دے پورے کٹے جا رہے نے، انگلیاں کٹیاں جا رہی نے جناب خبیب دیاں انگلیاں کٹ۔ اس مجمع میں ایک نوجوان تھا جس کا نام سعید تھا، وہ بعد میں کلمہ پڑھ کے مسلمان ہوا، حضرت عمر کے دور میں ایک علاقے کا گورنر بنا تے گورنر بن کے مجلس بیٹھیاں بیٹھیاں غش کھا کے ڈگ جاندے سن۔ حضرت عمر تک شکایت گئی جی ہے جڑا گورنر تہاڈا ہے اینو پتہ نہیں کی ہو جاندا ہے، بیٹھا بیٹھا غش کھا کے گر جاندا ہے۔ حضرت عمر نے پوچھیا تے رو پے، کہندے نے جدوں مینوں حضرت خبیب دے جسم دے پورے کٹن دا منظر یاد ہوندا ہے مینوں ڈر لگدا ہے کہ تے اللہ میرے کو پوچھ نہ لوے کہ میرے یار تے ظلم ہوندا رہیا تے تو کیوں کھلوتا ویکھدا رہیا ہے، گل سوچ کے میرے تے غشی تاری۔ اللہ اللہ میں قربان جاواں جناب خبیب دے جسم دے پورے کٹے جا رہے نے، گلے وچ پھندا پھانسی دا تے جسم دے پورے کٹے جا رہے نے تے جناب خبیب جان اپنے مالک دے حوالے پہ کر دینے، آخری ساواں پلیندے نے تے زبان چو پڑھ دینے لستو بالی ہی ناؤ قتلو مسلمہ۔ ترجمہ کیے اے سواجہ بنج مدینے تے جا کے دیویں سنے ہاں میرا، مکے والیاں سولی دیتا یار خبیب جو تیرا، اس جرم تھی پھائے لاون میں کیوں تیرے سنگ لائیاں، کیوں مہک رب بجیدہ اے قصور خطائیاں، نام تیرے تو اے محبوبہ لکھ ہوے جند باراں، کترا کترا کترن میرا میں تیتھی مول نہاراں، یاری لائی خبیب جئی جند جاوے تے جاوے، پر نہ نقص محبت اندر ہرگز ہرگز آوے۔ اللہ اللہ حضرت خبیب دے جسم دے پورے کٹے جا رہے نے، جان ادو نکلیے جدو ادو ایک بدبخت نے آپ دے سینے وچ نیزہ ماریا ہے تے میرے خبیب دنیا تو چلے گئے نے۔ تاریخ دی ایک کتاب وچ میں پڑھیا ہے حضرت خبیب دے دشمنائیں عہد کیتا ہے اسی خبیب دی ناش نو اتھوں لان نہیں دینا، چوک وچ ہی لٹکیاں رہن دینا ہے۔ 5 دن آپ دا لاشا لٹکیا رہیا، 10 دن گزر گئے، 20 دن گزر گئے، یارو 25-30 دن گزر گئے، حتیٰ کہ 35 دن گزر گئے، حتیٰ کہ 40 دن گزر گئے۔ میرے نبی نو پتہ لگا ہے میرے یار دا لاشا مکے دے چوک وچ لٹکی آئے تے میرے نبی نے حضرت زبیر بن عوام نو فرمایا، میرے نبی نے حضرت مقداد ابن اسود نو فرمایا او جاؤ میرے یار دا لاشا تے لے کے آؤ نا، جاؤ میرے خبیب دا لاشا تے لے کے آؤ نا۔ ویر جی ساڈا لگیا ہی کچھ نہیں، ویر جی اسی اسلام نو دیتا ہی کچھ نہیں، سانو پڑھیا پڑھایا دین لب گیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی ٹر پے نے، رات دی طریقی وچ مکے پہنچے نے، چھپ چھپا کے حضرت خبیب دے لاشے کول گئے نے۔ حضرت مقداد ابن اسود فرماندے نے میں جدو خبیب دے لاشے دے کول پہنچیا تے فرماندے نے میرے کو رہا نہ گیا، میں جی کر کے جناب خبیب دے لاشے نو جفی پا لئی۔ فرماندے نے میں ویکھیا اے حضرت خبیب دے سینے تے نیزے دا زخم ہے تے جی کر کے خبیب نے ایک ہاتھ اپنے زخم تے رکھیا ہے تے وچوں خون پیا ٹپکدا ہے تے خون وچوں خوشبو پئی آندی ہے، بدن وچوں خوشبو پئی آندی ہے۔ فرماندے نے 40 دن گزر جان تو بعد بھی خبیب دا لاشا بالکل تر و تازہ ہے، خبیب دا بدن پاک خوشبو ہے تینج نرم ہے جویں گلاب دیاں پتیاں نرم دیاں نے۔ فرماندے نے سینج کر کے جناب خبیب دا لاشا اتاریا، لے کے گھوڑے تے بیٹھ گئے تے سفر شروع کیتا۔ کافر ساڈے مگر لگ گئے،
حتیٰ کہ کافر قریب آ گئے اسی کر کے آپ دے لاش نے ایک پاسے رکھیا پہلے انہاں نال نمٹ لینے آ تے پھر کچھ اور کرنے آ فرماتے نے اینج کر کسی کافراں وال متوجہ ہوئے ہاں زمین پھٹیے تے لاشا زمین دے وچ چلا گیا ہے اللہ پاک نے لاشے دیئے حفاظتاں آپ فرمائیاں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے ہیں تختہ دار پہ آئے اسے چوم لیا ایسے جیدار بھی تاریخ میں کم دیکھے ہیں وآخر دعوانا ان الحمد